بڑے ہی خوبصورت اور جامع انداز کے ساتھ حمد باری تعالی، نعت رسول مقبول اور صحابہ کرام کی عظمت کو بیان کر رہے تھے۔ صحیح بات ہے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کا ایک ایک ساتھی اس قابل ہے کہ ہم ان کے لیے اپنی جان قربان کر دیں تب بھی حق ادا نہیں کر سکتے، کیونکہ انہوں نے اپنی ہر چیز جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عظمت کی خاطر، حرمت کی خاطر قربان کر دی، کسی چیز سے دریغ نہیں کیا۔ اگر آپ احترام اس قدر تھا کہ سیدنا ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ جب یہ آیت نازل ہوئی لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، تو اپنے گھر کے اندر، اپنی حویلی کے اندر بند کر لیا اپنے آپ کو کہ میں تو ضائع ہو گیا۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کے پاس سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ جو ہمسائے تھے، پوچھا سعد تیرا بھائی ثابت نہیں آ رہا؟ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم پوچھ کر بتاؤں گا۔ جب گئے پوچھا، کہا میں تو ہلاک ہو گیا، میرے تو اعمال برباد ہو گئے۔ کہا وجہ کیا ہے؟ قرآن نہیں پڑھا؟ اللہ نے کہا اعمال ضائع ہو گئے، میری آواز تو ویسے ہی اونچی تھی۔ تو لہذا سیدنا ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ کو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے پیغام بھیجا کہ اے سعد میرے ثابت کو جا کر کہو کہ ثابت جنتی ہے، اللہ رب العالمین کی طرف سے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے جنتی ہونے کا اعلان کرتا ہوں۔ یہ تو وہ ہستیاں تھیں جن کو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی مبارک کے اندر ہی جنت کے سرٹیفکیٹ عطا کر دیے۔ ہم کون ہوتے ہیں کہ ہم ان کے خلاف اپنی زبان کو استعمال کریں؟ اور یہی وہ ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ تھے جو خزرج کے سرداروں کے اندر گنے جاتے تھے۔ جب آپ صلی اللہ علیہ وسلم تشریف لائے، خطیب رسول کا لقب ملا۔ جب آپ صلی اللہ علیہ وسلم تشریف لائے تو کاتب وحی بنے، اور اللہ رب العالمین نے اس قدر احترام، اللہ کو اتنا پسند آیا۔ مسیلمہ کذاب کے خلاف جب جہاد جاری تھا، جنگ جاری تھی، جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جب اس موقع کے اوپر اکرمہ رضی اللہ عنہ کو امیر بنا کر بھیجا، ایک باری مسلمان پیچھے ہٹے، مگر اللہ کے اس کے بعد جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کے حکم کے پر سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے کمان سنبھالی، اور یہی ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ تھے۔ اتنی جاندار شاندار انداز سے تقریر کی اور سر کے اوپر کفن باندھ کر اس خوبصورت انداز کے ساتھ میدان جہاد کے اندر شریک ہوئے کہ دوبارہ ایک مرتبہ پھر سارے کے سارے مسلمان صحابہ کرام کفار کے خلاف، مسیلمہ کذاب کے خلاف، اس جھوٹے نبی کے خلاف سارے کے سارے مسلمان جمع ہوئے اور اس کو شکست سے فاز سے دوچار کیا۔ اور اس موقع کے اوپر سیدنا ثابت بن قیس رضی اللہ عنہ کو اللہ رب العالمین نے شہادت کے مرتبے سے سرفراز فرمایا۔ تو محترم بھائیو، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کا ایک ایک ساتھی جو اس دنیا سے رخصت ہو گیا، یقینی بات ہے ہم ان کے پاؤں کے خاک کے برابر بھی نہیں ہیں۔ ان کا مقام، ان کا مرتبہ، ان کی شان، ان کی عظمت اس قدر بلند ہے، کل وہ قیامت والے دن انشاءاللہ الرحمن پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کے ساتھ حوض کوثر کے اوپر جمع ہوں گے، اور ہم انشاءاللہ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کے ہاتھ مبارک سے جب یہ ساتھی ان کے ساتھ ہوں گے، ابو بکر، عمر، علی، طلحہ، عثمان، زبیر، سعد، سعید، سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ، سارے صحابہ کرام، انشاءاللہ الرحمن ہم بھی وہاں پر حاضر ہوں گے کہ یا اللہ ہم تیرے نبی اور تیرے نبیوں کے ساتھیوں کی عظمت بیان کرتے ہوئے آئے ہیں، یا اللہ اس عظمت کے بدلے یا اللہ آج ہمیں جنت میں داخلہ عطا فرما۔ اب انشاءاللہ الرحمن آپ کے سامنے بڑے ہی خوبصورت انداز کے ساتھ نبی مکرم صلی اللہ علیہ وسلم کی سیرت، آپ کی شان، آپ کا مقام، مرتبہ، اور اس کے ساتھ ساتھ آپ کی سیرت میدان جہاد بھی ہے، اور آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی مبارک کے اندر، آپ صلی اللہ علیہ وسلم کی زندگی مبارک کے اندر 84 غزوے اور 27 میں آپ صلی اللہ علیہ وسلم نے بنفس نفیس شرکت کی۔ انشاءاللہ الرحمن آپ کی سیرت کا ایک ایک پہلو اجاگر کرنے کے لیے میں بلا تاخیر جماعت کے عظیم مبلغ قائد حضرت مولانا خالد سیف الاسلام بٹو صاحب حفظہ اللہ تعالی کو دعوت دوں گا، جو انشاءاللہ بڑے خوبصورت انداز کے ساتھ آپ کے سامنے نبی مکرم صلی اللہ علیہ وسلم کی سیرت، صورت، شان اور مقام کو بیان فرمائیں گے۔ اور الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد
فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم قال رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم إن لي أسماء أنا محمد وأنا أحمد وأنا الماهي الذي جمه الله بي الكفر أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم 1,24,000 وچوں میرے نبی دی شان کچھ ہو رہی ہے موسیٰ ملی تورات انجیل عیسیٰ ارشان قرآن کچھ ہو رہی ہے لیکچرار 1000 جہان اندر اور حدیث بیان کچھ ہو رہی ہے موسیٰ گیا کوہ طور تے ملن رب نو اوپر فلکا دے جان کچھ ہو رہی ہے شان مصطفیٰ عظمت مصطفیٰ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے تو پہلے نوجوان خطیب ماشاءاللہ بہت سریلے اور بڑے جوشیلے حافظ قاری محمد یونس قصوری صاحب اور اس تو بعد ماشاءاللہ نوجوان نے نظم و نعت حمد اندر بھی بہت چاس اور بڑا مٹھا پایا ہے اور انشاءاللہ میرے تو بعد اگلے خطیب محترم عتیق الرحمان اظہر صاحب یہ بھی لمبا سفر کر کے ننکانہ صاحب کو تواڈے سامنے تشریف فرمانے جنہ پہلے بیان کیتا قصوری صاحب تشریف فرمانے تو انشاءاللہ آخری بیان محترم شیر پنجاب حافظ محمد یوسف پستروری صاحب حافظہ اللہ انشاءاللہ کرنگے اوہ میرا خیال ہے یا آگے نے یا ہونے پہنچ جان گے تو ساؤن تھکاوڑ دا ماحول نہیں بنانا جڑا خطیب آوے انج لگے کہ جویں پہلا بیان ہی سنن لگے نے بھلا ایک باری جے جوندے جاگ دے ہو تے تھکاوڑ دے مارے نہیں سارے کہو خواہ انشاءاللہ اور چونکہ خطیب زیادہ نے میں فوراً ہی اپنی بات انشاءاللہ شروع کرنا چاہنا جس ایت نو اور جڑے مقام نو میں تلاوت کیتا ہے سورت دا نام ہے فتحہ ترجمہ کیے کہ او ذات اللہ دی ذات ہے جیڑی ذات نے اپنے رسول نو دنیا اندر کلے آئے بالہدا ہدایت دے کے و دین الحق تے حق سچ والا سچا دین اسلام دے کے اچھا اللہ دے رسول آئے اللہ نے بھیجے حق لے کے آئے ہدایت لے کے آئے اور ہدایت اور حق جڑا ہے انہوں کرنا کیے
لے یظہرہ ہو علی الدین کلے، جننے جھوٹے دین نے اللہ دے رسول دی ڈیوٹی ہے انہاں ساریاں نو مار مار کے لمحہ پا کے اللہ دے سچے دین نو سارے دیناں تو اچا کر دے وے۔ ہے مشن آمد مصطفیٰ، ذرا زبان ہلاؤ دکھو صلی اللہ اب نال ہی فرمایا محمد الرسول اللہ، محمد اللہ دا سچا رسول ہے، والذین معہو، چونکہ اللہ دے رسول ایک مشن لے کے آئے نے، اس مشن واسطے جماعت چاہی دیئے، اللہ نے جماعت دے اوصاف نشانیاں خوبیاں بیان کیتیا جڑے او دے ساتھی نے اشداؤ علی الکفار، کافران دے مقابلے چو جابر نے، بہادر نے، دلیر نے، سخت نے، بہت زیادہ انہاں دے مقابلے چ کھلون والے نے، رحماء بینہم، اور جیڑی انہاں دی اپنی کلمہ پڑھن والی جماعت ہے، صحابہ دی جماعت ہے، انہاں دے نالو رحیم نے، نرم نے، شفیق نے اور مہربان نے۔ پھر میں آقا علیہ السلام دی زبان دا فرمان صحیح البخاری آقا فرماتے نے ان لی اسماءن، بے شک میرے کئی نام ہیں، ایک میرا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ایک میرا نام ہے احمد، اور فرمایا ایک میرا نام ہے ماہی۔ تو نال ماہی دا ترجمہ دسیا کہ آپ پینڈوان والا ماہی نہیں، پنجابیاں والا ماہی نہیں، الذی یمحو اللہ بجل کفرا، ماہی دا معنی ہے مٹان والا۔ میرا نام اللہ نے ماہی کیوں رکھیا ہے؟ میرے ہتھوں میرے ذریعے اللہ دنیا چو کفر نو مٹوائے گا، کہہ دیو انشاءاللہ۔ لو جی، اور پیارے مصطفیٰ دی پہلے آمد، بچپن، شان اور پھر اینڈ تے جڑا مشن لے کے آئے آپ نے کیویں پورا کیتا، اپنے دل دے اندر ایسا اپنے پتر پراویر واسطے دعا کرو یا اللہ انہوں سونا اور ایمان افروز اور جاندار بیان کرن دی تو توفیق عطا فرما۔ اللہ انہاں سارے آنوں جاگ کے بیٹھ کے آخری مقرر دے بیان دے آخری دعا تک حشاش اور بشاش ہو کے بیٹھن دی توفیق عطا فرما۔ تو حضرات اللہ نے اپنے محبوب نو دنیا اندر بھیجیا تو اعلان کی کیتا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، بے شک اللہ نے احسان کیتا ہے ایمانداراں دے ہوتے، اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ نے ایمانداراں تے بہت بڑا احسان فرمایا، انہاں دے وچ اپنا رسول مبعوث فرمایا، کردہ کیے اللہ رب رحمان دی کتاب دیاں ایتاں تلاوت کر کر کے انہاں نو سناندا ہے، انہاں نو کفر و شرک تے برائیاں تو گناہاں تو پاک اور صاف کردہ ہے، قرآن و سنت دی تعلیم دیندا ہے۔ ایسے رسول دی آمد تو پہلے اے سارے دے سارے انسان کھلم کھلے گمراہ سن، گمراہیاں تو ہٹان واسطے آمنہ دا لال آیا، جہنم والوں موڑ کے جنت والے رستے تے چلان واسطے آمنہ دا لال آیا، مکے چن چڑھیا جگ لو ہوئی، سونا کفر دی رات مکان آیا، راؤں پھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخان آیا،
غوطے کھاندے سن بہرے ظلمات اندر ہاتھ پا شفقت بننے لان آیا مرحبا آکھاں مرحبا آکھاں ساڑے ستے ہوئے پاگ جگان آیا سونے مصطفیٰ سدھا رستہ وکھان آئے جہنم تو بچان واسطے آئے کفر و شرک دے ہنیرے مکان واسطے آئے اور اگے چلو هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ دی ذات و ذات ہے جیڑی ذات نے امیشینہ ان پڑھان دے اندر مشرکان دے اندر کافران دے اندر ڈاکوان دے اندر قاتلان دے اندر سانیان دے اندر شرابیان دے اندر ان پڑھان دے اندر اپنا رسول مبعوث فرمایا وہ اللہ دے قرآن دی آیتاں پڑھ پڑھ کے سنان دائے کفر تو شرک تو زنا تو بدکاری تو ساریاں انہاں خباستاں غلاستاں تو انہاں نو پاک کر دائے ایسے رسول دے آن تو پہلے اے سارے دے سارے لوگ کھلم کھلے گمراہ سن سونے مصطفیٰ آئے اللہ تو قرآن لے کے آئے سونا نبی مدینے آیا رب رحمت پھیرا پایا انہیں رب دا قرآن سنایا ساڑا سلطان نصیب جگایا پیر ساڑا نبیان دا امام بن گیا اس دی زبان ساڑے لئی قرآن بن گیا سونا جدوں سی آیا شجران سر جھکایا پتھران کلمہ گایا چن ٹوٹ کر دکھایا اے موجزہ ہدایت دا سامان بن گیا تسی بھی حصہ پالو خالی لوکاں دی ریکارڈنگ نہ کریا کرو پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان ساڑے لئی صاحب اکڑا دیا کرو کڑا توڑا میں کڑا بارڈروں پاروں آیا سونے دا ایک بلالے ڈاڈائی با کمالے سونے دا ایک بلالے ڈاڈائی با کمالے مارا تے مارا کھاندا توحید اللہ دی سناندا مارا تے مارا کھاندا توحید اللہ دی سناندا بلال میرے آقا دا غلام بن گیا پیر ساڑا نبیان دا امام بن گیا اس دی زبان ساڑے لئی آگے بڑھنا پیار بھی کر دے ماڑا ماڑا لگدا بیٹھا ایتے تے خیال اندر بارڈروں پار پہنچیا بیٹھا ہے تو جی حضرات سونے پیغمبر اللہ دا قرآن لے کے آئے سنان واسطے آئے انسانہ نو تبدیل کر کے سدھا رستہ وخان واسطے آئے جہنم تو بچان واسطے آئے ذرا ہور انداز نال غور فرمانا اللہ نے اس کائنات دی ہر شے انسان واسطے بنائی سورج بھی بڑی اعلیٰ شے زمین انسانہ نو میاں آبادی واسطے گھر بھی مل رہے نے خوراکاں بھی مل رہیاں نے پہاڑاں دیاں بلندیاں نے دریاواں دیاں چھلاں نے سمندر نے اے ساری مخلوق موجود سی پر انسان گمراہ سی ذرا توجہ کرنا اے سارا کائنات تے سارا جہان موجود سی پر انسان گمراہ سی
سورج ساری دنیا نو تے روشنی دے رہا سی پر انساناں دے سینے ہنیر کو پکیر سن چن جیڑا ہے رات نو تے سہانا کر رہا سی پر انسان پھر بھی گمراہ سن پہاڑاں دیاں بلندیاں موجود سن انسان کردار دے لحاظ نال گہرائیاں دے اندر ذلیل ہوئے پے سن زمین فصلاں اگا رہی سی انساناں دے پیڑ تے پری جا رہی سی پر انسان پھر بھی گمراہ سن گل لمبی نہ ہو جائے یہ ساری کائنات سارا جہان موجود سی ذرا مل کے دسنا پھر بھی انسان یہ ساریاں گمراہیاں چو کڈن واسطے اللہ نے کنوں بھیجیا آمنہ دے لال جناب محمد الرسول اللہ اور ذرا غور کرنا سونے مصطفیٰ ساری کائنات نالو مخلوقات نالو زیادہ بڑا اللہ دا انعام اور احسان ہے ذرا تکڑی لا کے تولو تکڑی دے ایک پاسے زمینہ ایک پاسے آسمان ایک پاسے سورج ایک پاسے چاند ایک پاسے تارے ایک پاسے ستارے ایک پاسے ندیاں نالے پہاڑ دریا سمندر ایک پاسے تے انسان گمراہ آمنہ دلال کلے ایک پاسے انسانہ نو وقایا جنت دارا کوئی گل پلے کونی پہ میں نو بڑی پیڑی بیماری لوگاں نو گل سمجھان دی میرے شگرد میرے یار کہندے نے اکھاں میٹ کے ایتاں سنائی جایا کر تے ناتاں سٹی جایا کر اے لوگ سمجھنا نہیں چاہندے اے سواد لین واسطے آندے نے پتہ نہیں پھر بھی میرا اندر جڑا نا مندا نہیں کہ یار انہاں گل بھی کوئی پلے پے جانی چاہیے جڑا میں ونڈ دسیے کہ اللہ نے آمنہ دے لال دی رسالت نو بیست نو نبوت نو فرمایا ہے من اللہ نے ساری کائنات دے ایمانداراں تے انساناں تے آمنہ دا لال بھیج کے رسالت دے کے نبوت دے کے کی کیتا ہے آکو بہت بڑا احسان انہوں اللہ نے دیتی ہے زبان انہاں ترلا ماردہ مہمان آمنہ دے لال دی آمد ہے اللہ دا سب تو بڑا کیوں کہ سارا جہان موجود سی پر انسان گمراہ پھر گمراہیاں تو بچان واسطے اللہ نے بھیجیا محمد مصطفیٰ صلی اللہ اور کسے پرانے زمانے دے بابے جان دا ترجمہ پتہ نہیں کیڑے بابے نے کیتا ہے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چال دا تیار تیرے واسطے بار بین والے ہو مجھاں دودھ دین دیاں سفید تیرے واسطے مکھیاں بنان دیاں نشید تیرے واسطے رات دیاں رانیاں روویل تیرے واسطے کاؤں تے پندیے تریل تیرے واسطے زمین تیرے لئی آسمان تیرے واسطے کملے سارائی جہان تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جا رسول تیرے واسطے کروڑا نالوں چنگائی احسان پروردگار دا پھر او دا بندیا تو شکر نہیں گزار دا پتہ لگے آمنہ دا لال کلا ساری مخلوق نالو آنکھو آلہ ساری مخلوق نالو آلہ کیوں ساریاں چیزاں مل کے ایک بندے نو جہنم تو بچا سکیاں جنت دا رستہ وکھا سکیاں پھر آمنہ دے لال آئے جہنم تو بچان واسطے جنت لجان واسطے پھر آقا ساری مخلوق نالوں سورج چاند زمین و آسمان نالوں میں کوٹ لالا پانی دا مل کے آکھو نعرے تکبیر شان مصطفیٰ حضرت مولانا خالد صاحب الاسلام مٹو صاحب ڈاکٹر قاری تحصیل
ਇਹਦਾ ਗਲਾ ਤੇ ਲੱਗਦਾ ਮੈਥੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਥੱਕਿਆ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। تو جی حضرات ادرا غور کرنا سونے پیغمبر پھر ساری کائنات نالوں آلہ دوجا ترجمہ میرا اور میرے سارے ویراں بھراواں دا بزرگاں جواناں دا ساڈا عقیدہ کی ہے پھر تکڑی لاؤ ایک پاسے ہووے جے سارا جہان ہے ایک پاسے ہووے جے سارا جہان ہے ستے زمینہ ستے آسمان ہے پھر بھی محمد ہے شان آلہ کالی کملی والا سونی کملی والا ایک اور انداز نال اللہ دا فرشتہ جبرائیل براق لے کے آیا سونے نو جگایا سواری تے بٹھایا اقصی مسجد اندر پہنچایا اللہ نے اپنی قدرت دے نال 1.25 لاکھ نبیان اوتے جمع فرمایا جبرائیل نے میرے تیرے مصطفیٰ نو امامت دے مصلی تے کھڑا فرمایا سونے مصطفیٰ نو اللہ نے 1.25 لاکھ نبیان دا امام بنا کے امام الانبیاء دا تاج پہنایا قرآن بھی نقشہ بیان کر رہا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير عرض کی جبرائیل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری دی خاطر ہے براق آیا تھے واگاں پڑھننو غلام آ گیا ہے جان اقصاچ پہنچے محمد ہمارے کھڑے سن نبی انتظاری سارے جبرائیل اعلان نبیان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے کھڑے کھڑے سن منتظر سارے نبی اقصی دی مسجد وچ مولوی صاحب لیٹ ہو جانتے بابے سارے انج پشاں ویدے نے کدے مر گیا مولوی غصہ نہ کرے دی مولوی بابے اپنے وڈے ہوندے نے او بالاں نو تفے مار لیندے نے غصہ نہ کرے کرو بابیاں دا بابیاں بنا بکریاں نہیں چردیاں بابیاں بنا مسیتاں وچ بانگاں وی نہیں ہوندیاں تو لہذا حضرات کھڑے سن منتظر سارے نبی اقصی دی مسجد وچ امام الانبیاء آئے کتارا مسکرا پیاں اے کون آیا جدے آیا بہارا مسکرا پیاں پھر پتہ لگیا 1.25 لاکھ نبیان دا امام میرا تیرا پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے نبی نو اللہ نے 1.25 لاکھ نبیان دا امام بنایا اور کسے پرانے زمانے دے بابے نے شعر بنایا جتے ہووے محمد اے ہوئی نہیں سکدا مسلے تے کوئی کڑوئی نہیں سکدا پھر ذرا غور فرمانا سونے مصطفیٰ دا شان کیسا ہو گیا 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی ہر لفظ شریعت بنیا جدوں سونے نے زبان ہلائی اور ذرا دوڑ لائیے آمنہ دلال نے نماز پڑھائی جبرائیل میرے پیرو مرشد نو لے کے آسمان ناوال ٹوریا پہلا دوجا تیجا چوتھا پنجواں تے ذرا مل کے دسنا چھواں تے
ਭਾਜੀ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖ ਲਓ, ਬ੍ਰੇਕ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਬ੍ਰੇਕ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਬ੍ਰੇਕ ਲਾਈ ਹੈ। ਇਹਨਾਂ ਟਾਈਮ ਤੋਂ ਮੈਂ ਕਟਾ ਦੇਣਾ ਤਕਰੀਰ ਚ। ਬਸ ਕਰੋ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਨਾਲ ਜੀ ਹਜ਼ਰਾਤ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਜਿਬਰਾਈਲ ਦੇ ਨਾਲ ਗਏ। ਪਹਿਲੇ ਉਸਦਾ ਕਹਿਣਾ ਆਸਮਾਨ ਤੇ ਪਹਿਲੇ, ਦੂਜੇ, ਤੀਜੇ, ਚੌਥੇ, ਪੰਜਵੇਂ, ਛੇਵੇਂ ਤੇ ਸੱਤਵੇਂ। ਕੁੱਲ ਅਸਮਾਨ ਕਿੰਨੇ ਨੇ? 7। ਇन्ना रब्बकुमुल्लाहुल्लज़ी खलक़स समावाति वल अर्ज़ फ़ी सित्तति अय्यामिन सुम्मा इस्तवा अलल अर्श। बेशक तुहाडा रब होए जिन्हें छियां दिनां अंदर ज़मीन आसमान बनाए ते अर्श उत्ते मुस्तफी हो गया। अर्रहमान अलल अर्श इस्तवा। रब रहमान अर्श उत्ते मुस्तवी है। आसमान किन्ने ने? अलम तरो कैफ खलक़ल्लाहु सबआ समावातिन तिबाका। आसमान 7 ने ते 7 आसमानां दे ऊपर अल्लाह दा आखो अरश अल्लाह दा। हुण आमना दे लाल 7 आसमानां तो ऊपर चले गए। जमीनां 7, आमना दे लाल दे कदमां दे थल्ले। आसमान भी 7 सोहने नबी दे कदमां दे थल्ले। आसमानां जमीनां दी सारी मखलूक भी मेरे नबी दे कदमां दे। चलो साह कढ़ लो, मिल के जवाब दो। मेरा ख्याल है साह मैनू चढ़ रहा है, साह तुहाडा उखड़ रहा है। बल्ले बल्ले नड़ वाले बंदे इन्ना प्यार करते हैं। कसूरी साहब तुम तो इतने माशाअल्लाह रह के भी गए हो तो इतने प्यार मेरे नाल भी करन डे ने। मेरा साह उखड़िया है तो ये भी नाल ही कूदे हो चले ने। हजरात दोबारा मिल के 7 जमीना आमना दे लाल दे कदमां दे थले आसमान। 7 आसमान भी मेरे सोने दे नबी कदमां दे। सिर्फ रब दा अरश उत्ते, बाकी सारी मखलूक मेरे नबी दे कदमां दे थले। कैसा शान मुस्तफा दा हो गया। खुदा से तो कम अल्लाह दा अरश होता है, खुदा से तो कम है तो आलम से आला हमारे मोहम्मद सल्लल्लाहु हुआ है न होगा मुयस्सिर किसी को। हुआ है न होगा मुयस्सिर किसी को। बुलंद इस कदर है मुकामे मोहम्मद सल्लल्लाहु। दूसरा तर्जमा अल्लाह मेरी मदद फरमा, इन्हां मैनू माड़ा माड़ा सुभान अल्लाह दा तक्का लाउण दी तौफीक अता फरमा। जी रब्बे आलम ने तुझको बुलाया वहाँ जिस जगह पे किसी को बुलाया नहीं। एक जलवे ने मूसा को बेखुद किया और फलक पे भी तू डगमगाया नहीं। रब्बे आलम ने तुझको बुलाया वहाँ पास अपने बुलाने का था मुद्दा। पास अपने बुलाने का था मुद्दा ताकि तेरा भी चल जाए सबको पता। तेरी उम्र की कसम तुझसे पहले जहां, तेरी उम्र की कसम तुझसे पहले जहां मेरे महबूब कोई भी आया नहीं। रब्बे आलम ने तुझको बुलाया वहाँ। एक वे आ अंदाज शान मुस्तफा दा। हुण जरा आका दी ड्यूटी वाले पासे आइए। प्यारे पैगंबर तो पहले 1.25 लाख नबी आए। हर नबी अपनी कौम दा इलाके दा मुल्क दा नबी बन के आया। पर सोने मुस्तफा दी रिसालत कैसी है। सोने नबी तो सच्चे कायनात दे मालिक खालिक ने ऐलान करवाया। सूरा अल आराफ
قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ قل سونیا اپنے سونے سونے ہونٹاں چوں میرا قرآن سنا، اپنا تعارف کرا۔ سونے نبی دے ہونٹ کنے سونے نے، جیڑیاں بولیاں میری جناب دیاں، جویں پتیاں نے سرخ گلاب دیاں۔ سونے بولیاں کھولیاں جس ویلے، ہر پاسے چانن لا چھڑیا۔ اللہ دے کے جمال محمد نو، سارے جگ تو حسین بنا چھڑیا۔ جاواں صدقے میں حسن آقا تو، جن شمس و قمر شرما چھڑیا۔ اعلان کیے یا ایھا الناس، اے ساری کائنات دے انسانوں، انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ نے مینوں تہاڈے ساریاں ول اپنا رسول بن کے بھیجے آئے۔ سونے نبی دی رسالت کیسی ہے؟ کوئی بستیاں تے شہراں دا نبی، میرا سونا نبی، دو جہاں دا نبی، مشرق دا نبی، مغرب دا نبی، سونا رب دا نبی، سارے جگ دا نبی، مشرق دا نبی، مغرب دا نبی، سونا رب دا نبی، سارے جگ دا نبی۔ او دی بے مثال شریعت ہے، او دی شان بلند و بالا۔ کیسا سونے مصطفیٰ دا شان ہے، سچا مرشد خلقت ساری دا، یعنی خاکی نوری ناری دا، انو خیر البشر پکاری دا، واوا صفتاں اوس منیر دیا۔ قرآن مکا دیتا قصائے، نو رب تے نہ رب دا حصہ آئے۔ او نوری نہیں پر نوریاں تے سرداریاں اوس منیر دیاں۔ پیارے مصطفیٰ دی رسالت کیسی ہے؟ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ۔ مکے والے میرے سونے نبی دی رسالت دا انکار کر دینے، اللہ دے نے سونیا غم نہ کر، میں تانوں چھڑا مکے والیاں دا نبی نہیں بنایا۔ کافۃ للناس، میں تے تانوں ساری کائنات دیاں لوگاں دا نبی بنایا، پیغمبر بنایا، رسول بنایا، بشیر بنایا، نذیر بنایا۔ تو میرے تیرے پیر دی کیسی نبوت ہے؟ جتھوں تائیں خدائی ہے، اتھوں تک مصطفیٰ ہے۔ بڑی ہی شان پائیے، ملی دو جگ دی سلطانی، صورت سیرت نرالی ہے، موڈے تے کملی کالی ہے، ہونٹاں تے پھب دلالی ہے، سونا محبوب سبحانی، سونا مکڑا ریشم تلیاں، جتوں گزرن مہکن گلیاں۔ یہ تھے جی میرا خیال ہے نہیں۔ شان مصطفیٰ، شان مصطفیٰ، تاجدار ختم نبوت، نعرہ تکبیر۔ پھر دوبارہ سونا مکھڑا
रेशम तलियां जिथों गुजरां महकण गलियां जिंदाबाद ते दंद चंबे दियां कलियां सोनी आका दी पेशानी लोगो सारे नबियां तो मेरा मदनी है लासानी हर हर था ओदा चर्चा ओदी दुनिया है दीवानी आका अलैहिस्सलाम दी रिसालत कैसी है एक ऐत और सुना मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलल्लाह व खातमन नबिय्यीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा तुहाडियां मर्दां चों किसे मर्द दे बाप नहीं मुहम्मद सल्लल्लाहु और लेकिन अल्लाह दे रसूल ने वखातमल नबीयीन और नबियां नू खत्म करने वाले आमना दे लाल दी रिसालत कैसी है पहले एक नबी आंदा दूजा आंदा तीजा आंदा गौर फरमाना इब्राहिम नबी उन्हां दे दोनों बेटे नबी एक जमाने अंदर ने मूसा नबी उन्हां दे भाई हारून नबी सूरा यासीन कहंदी है एक नबी आया दूजा आया कौम ने ना मनिया अल्लाह ने फअज़्ज़ज़ना बिसालिस अल्लाह ने पहलियां दोवां नू मजबूत करने वास्ते तीजा भी कलता तो एक एक टाइम अंदर तीन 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 चलो माड़ा तू शाह कड्डो तो पानी पी लवां लगता कसूरी शाह मैनू मुठियां भर के जानियां पैनियां तां भाजी तुहाडे जोगे होने ने अजकल फांडियां दा मौसम उंजी फंडे पे नहीं भाजी मैं तो वेखी बैठा साह सुके पे ने जिन्होंने नहीं सुके सारे कहो सुबहान अल्लाह वो तुहाडा बेड़ा तर जाए अल्लाह तुहानू मक्के मदीने ले जाए जी हज़रात तो इस आयत का तर्जमा सुना रहा सा अल्लाह फरमांदे ने मुसलमानों सहाबा तो लैके क़यामत तक दे आखिरी मुसलमान ताई तुहाडे मर्दां विचों किसे एक दे भी बाप नहीं मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम और लेकिन अल्लाह दे रसूल ने ते खातमुन नबीयीन ने हजरात एक नबी दो नबी तीन तीन नबी आए नबी आंदे ही रहे पर आमना दे लाल आए रब ने नबूवत और रिसालत नू खत्म कर दिता दरवाजा जिथों नबी अल्लाह ने भेजे अल्लाह ने दरवाजा ही बंद कर दिता क़यामत तक वास्ते मेरे मुस्तफा दी रिसालत है मशरक वाले मगरब वाले शुमाल वाले जनूब वाले क़यामत तक दे आन वाले आंदा इको ही नबी है इको ही पैगंबर है इको ही रसूल आमना दा लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम खत्मे नबूवत दा सालार आया नबूवत दे बूवे नू है मार आया खत्मे नबूवत दा सालार आया नबूवत दे बूवे नू है मार आया पिछों नबी जग विच हुण आ कोई नहीं सकदा मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा जहाना दी रहमत सदवा कोई नहीं सकदा शहादत दी उंगली मेरे पीर वांगू खड़ी करके आसमान वाल तीर वांगो चन दो टुकड़े करके वखा कोई नहीं सकदा मेरे सोहने अरबी चन दा रब शान है बताया खत्मे रुसुल दा सेहरा
مدنی دے سر سجایا میرے سوہنے عربی چند دا رب شان ہے ودایا تے آمنہ دلال جے نبوت بھی ختم ہے تے سونے تے حسن بھی واللیل زلفا لوگو والقمر ہے پشانی فلکات اس دا چرچا دنیا او دی دیوانی فلکات اس دا چرچا دنیا او دی دیوانی بہت آئے جگ اندر پر مدنی جیا نہیں آیا میرے سوہنے عربی چند دا رب شان ہے ودایا تے تیرا میرا ایمان کیسا ہے تواڈے والوں تنوار دیواں تیتھوں منوار دیواں تیتھوں تنوار دیواں تیتھوں منوار دیواں تیتھوں سوہنے عرب دے چننا چنوار دیواں تیتھوں یعنی انج کر کے نا چن اے عرب دے چن اسمانہ دا چن میں تیرے تو جب تک سارے نہ بولے وار میں انج کیتی جانا ہے بولو بولو چن اسمانہ دا لا کے تیرے تو وار دیواں سوہنے عرب دے چننا چنوار دیواں تیتھوں اگلا جملہ جویں نبی سی چاندہ اویں خدا بنایا نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ وانا اسلام بٹو صاحب جی حضرات عقیدے دی گل بھی سنو هو الذی آمنہ دلال دے بشار نے شیر آکھیا جویں نبی سی چاندہ اویں خدا بنایا تے قرآن نے کی دسیا کہ اللہ دی ذات و ذات ہے جڑی ماواں دے پیٹاں دی اندر کیف یشاء جویں دے بچے چاندی ہے اویں دے بناندی ہے پر شاعر نے کیوں آکھیا سونے نبی دا سر ویکھو تے سونا زلفاں ویکھو تے سونیاں پشانی ویکھو تے سونی پلکاں ویکھو تے سونیاں اکھاں ویکھو تے سونیاں نک ویکھو تے سونا ہونٹ ویکھو تے سونے دند ویکھو تے سونے گردن بھی سونی کان بھی سونے ہاتھ بھی سونے پیر بھی سونے انگلاں بھی سونیاں ہتھاں پیراں دیاں تلیاں ریشم نالوں نرم نے سر تو لے کے پیراں تائیں سونا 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 تے سونا نہیں رج کے سونا تاں شاعر کہندا ہے بلکہ آمنہ دلال دا جڑا اپنا غلام صحابی حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ انہیں گالا کیے احسن منکا لم ترکت عینی واجمل منکا لم تلد النساء خلقت مبرئا من كل عیب کأنک قد خلقت کما تشاء جی ادھر ایدہ پنجابی دا ترجمہ قد کاٹ سونا تے بنتر بناوٹ ختم ہو گئی میرے نبی تے سجاوٹ کسے مانے ایسا سونا نہ جنیا جویں اپنی مرضی مطابق ہے بنیا جویں اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ
ਲਓ ਜੀ, ਇਸ ਜੁਮਲੇ ਤੋਂ ਅੱਗੇ ਹੁਸਨੇ ਮੁਸਤਫਾ ਤੇ ਸ਼ਾਨੇ ਮੁਸਤਫਾ ਕੋਈ ਮੂਮਨ ਮੁਸਲਮਾਨ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਕੋਈ ਸੁन्नी ਵਹਾਬੀ ਮੌਲਵੀ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਕਿਉਂ? ਇਹ ਬਿਆਨ ਹੈ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਦੇ ਸਹਾਬੀ ਦਾ, ਜਿਹੜਾ ਆਕਾ ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਬਿਠਾ ਕੇ ਆਕਾ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਆਕਾ ਦਾ ਹੁਸਨ ਬਿਆਨ ਕੀਤਾ। तो मैं तुहाडे सामने 40 मिनट 35 मिनट बयान किया है आमना दे लाल जनाबे मुहम्मद करीम रऊफुर रहीम सल्लल्लाहु अलैहि वआलैहि वसल्लम दा शान और मिशन रिसालत नबूवत उन जेड़ा आप कम करन वास्ते आए। 10 मिनट ला के मैं कम दसना चाहना, कम दी गल भी हुण कर लीए कि नहीं। मैं एक मिसाल देना हुन्ना कि ना एक बंदे ने ना बड़ा सोहना उन्हें सवारी लई, उन्हें कार लई, 50 लाख की गड्डी आई, उन्हें मन मठियाई लांदी, ओदी बुढ़ली माई कंधों नहीं लै नहीं तेरे भणेवे ने गार लियांदी हो, लो बाबा बनदा फिरदा है, मन लड्डू वंडे आखण जेड़े टोरे चौड़े टायर ने कसमे लसकारे मार दिए, बड़ी महंगी है, सीटां ही ने विच बंदा तस जांदा है ते इंज करके तेरा भतीजा दूरों उंगल करदा है तो उहदे गेट खुल जांदे ने, विच मैं कहना अख नाल इंज वेखदा है ते गड्डी स्टार्ट हो जांदी, बस अहीं बटन नपदा है मुड़ आपदे आप भज्जी जांदी है। बड़ी सोहनी, बड़ी चंगी, बड़े पैसे ते एज नाल अगों पोह दा महीना आ गया, दसंबर आ गया, झड़ी लग गई, धुंध पैण लग पई ते ओह अम्मा लड्डू वंडण वाली हो गई बीमार। की हो गई? जिहड़ा बीमार ना बोले, सेहतमंद बोलो, अम्मा हो गई। और ये चौधरी साहब ने गड्डी नहीं कड्डी, इन्हें अपना पुराना स्कूटर कढ़िया, उन्होंने किक्का मारन दिया जनाबे वाला, क्योंकि पुराना सी, महीना सर्दी दा सी, वो पहले छेती स्टार्ट ही तुसते हो जो ना स्टार्ट ही जे हो गया, उन्हें ठरदी मरदी माई पिछे सुट्टी, जो लैके टुरिया तो ना वाला ओ अस्पताल घुरकी जान तो पहले बेबे पाले नाल सीधी अगले जान टुर गई। हुण वापसी एंबूलेंस आ गई, सवेरे फौतगी हो गई, जनाजा पढ़िया गया, हुण गड्डी वाला बह गया, इधरों आए बेबे नूं की बनया, बेबे नूं की बनया, बहुत तगड़ी सी, रोटी रोटी खाधी है, उन्होंने ताप चढ़े आए, मैं स्कूटर कढ़े आए, पहले मेरे नसीब सड़ गए, स्कूटर स्टार्ट नहीं होया, जे स्टार्ट होया ही तो मैं बेबे पिछे बिठा लई, पाला बड़ा सी, वो अस्पताल पहुंचने तो पहले ही ते पिंड वाले कहना वेल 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 एडे उल्लू दे पट्टे दे नां दी वेल, इहदी गड्डी नूं अग ला दिओ। जिन्हें गड्डी घर खड़ी रखी ते अपनी मां नूं टुੱਟੇ स्कूटर ते लैके गया, ओ जे मां नूं नहीं सी गड्डी च बिठाना ते लैनी कादे वास्ते सी, किहड़े काम है? भला तुहाडा दिमाग रोशन होया है? हुण इन्ना बयान किया 35 मिनट आमना दे लाल दा शान मुकाम हुसन, ते अल्लाह ने इन्ना सोहना किसे काम दे वास्ते घल्ले आए या नहीं? अल्लाह अकबर। ये ते लगदा मुंडा भी टोर विच भी अब्बे वर्गा लगन लग पिया मैनू। नाराए तकबीर, शाने मुस्तफा, अज़मते मुस्तफा, अतीकुर रहमान पथरूरी साहब। हाँ जी, हाँ जी जी भाईजान, माशाअल्लाह शेर की निशानी आ गई है। हुण तुहानूं अल्फी लगनी चाहिए है कि नहीं? हुण तवज्जो मेरे वाल जी, बैठे हो एक बारी सारे वेखो जरा मोहतरम मेरे प्यारे भतीजे अतीकुर रहमान वाल वेख लिया जे। हुण मेरे वाल वेखो, मैं गल मुकावां, गल जो तुहानूं मिसाल दिती है। हुण आमना दे लाल दी शान मुकाम हुसन, उहदे को आण दा मिशन भी है या बस इंज ही है? जवाब दो मैनू, मिशन मुस्तफा है कि नहीं? मिशन की सी? अल्लाह दीन कुल्ले, दुनिया च कुफर शिरक नूं मुकाना है ते इस्लाम दा झंडा हर पासे। 13 साल प्यारे मुस्तफा ने मक्के अंदर कुरान सुना के अल्लाह दा तारफ कराया। 100-125 मुसलमान होए, बाकी सारे मुशरक रहे। प्यारे आका मदीने चले गए, मसीत बनाई, मदरसा बनाया,
تبلیغ کی تھی بہاراں لگ گیاں دوجے سال ابو جال 1000 بندہ لے کے مشن مصطفیٰ نو روکن واسطے آیا پیارے پیغمبر 313 لے کے مقابلے چ آئے بدر دا میدان سجایا 313 صحابہ لڑے 1000 فرشتہ آسمانہ تو آیا اللہ دی مدد آئی 70 مشرک قتل 70 گرفتار باقی میدان چھڑ کے ہو گئے فرار حضرات ہو رکھے چلو اگلے سال مکے والے 3000 آئے اود پہاڑ کول پہنچ گئے آمنہ دلال 700 لے کے آئے پھر مقابلہ ہویا آئے صحابہ 70 شہید ہو گئے آمنہ دلال دا چہرہ جدیاں ناتاں سنائیاں نے پیشانی بھی زخمی رخسار بھی زخمی ہونٹ بھی زخمی نے کافر پھر چلے گئے کافر تیجی وار آئے 10,000 اونا مدینے دا کیرا کیتا صحابہ مقابلے چ کھڑے رہے روٹی پانی مک گیا پیٹا تے پتھر بن کے اسلام دا مرکز بنا بچان واسطے صحابہ کافران دے مقابلے چ کھڑے آکھو رہے کھڑے رہے اللہ کولوں دعا کی تھی رب نے ہنیری چلائی اٹھ بھی نس گئے کوڑے بھی نس گئے پالے کولوں ہوا کولوں تنگ سارے کافر بھی نس گئے سویر دی نماز پڑھ کے آقا نے اعلان کیتا الان نغزوہم ولا یغزوننا میرے صحابہ خوش ہو جاؤ ہن کافر مدینے تے حملے کرن دی طاقت نہیں رہی سارے حملے ناکام اور اسی نہ کافران تے حملے کرانگے پہلا حملہ سونے نبی نے کیتا خیبر تے خیبر یہودیاں دا مرکزی 1400 صحابہ نو میرے پیارے پیغمبر نال لے کے گئے چنڈا پیارے علی نو پڑھایا مقابلہ ہویا جہاد دی برکت نال کفر دا مرکز یہودیت دا مرکز بن گیا مرکز اسلام صحابہ فرماندے نے آویکھو خندق دے میدان اندر پکھا سن پیٹاں تے پتھر سن خیبر آیا مال آیا بغات آئے کھجوراں آیا صحابہ تے مجاہدہ دیاں پکھاں رب نے اچھا صحابہ دی پکھ نکلی کادے نال سودی کاروبار نال کے مال غنیمت نال اچھا کفر دا مرکز خیبر اسلام دا مرکز بنیا کادے نال جہاد نال اور یہودیاں دا کچمر نکلیا کادے نال تو جی ہون آقا علیہ السلام ٹورے مکے آلے پاسے جنہ 3 حملے کیتے سن 18 رمضان نو آقا نے مکے دا گھیرا کیتا حملہ کیتا 12 کافر قتل ہوئے سارا مکہ بھی رب نے اپنے محبوب نو دیتا آقا نے بت توڑے اور پیارے بلال نو کعبۃ اللہ تے کھڑا کروا کے پہلی اذان دلواتی اللہ اکبر اللہ اکبر سونے نبی بیت اللہ دے امام بن گئے 5 نمازاں پڑھائی گئے کافر کلمہ پڑھی گئے 19 دناں اندر مکہ تے آلہ دوالا مسلمان ہو گیا ذرا ہوڑی ہوڑی جواب دینا کفر دا مرکز مکہ اسلام دا مرکز بنیا پیار نال کہو جہاد نال کادے نال 360 بت ٹوٹے کادے نال اذان گونجی کادے نال آمنہ دلال بیت اللہ دے امام بنے کادے نال لو حضرات ہن بالکل اپاں اج دے موسم چھا جائیے تواڈے پڑوس مغرب والے پاسے افغانستان اوتھے ادھی دنیا دے بدماش کافر مل کے آئے ہر اسلحہ لے کے آئے مقابلے اندر ایمان والے جہاد والے کھلو گئے کیا اے بھی سچے جو قرآن اندر پڑھیا حدیثاں اندر پڑھیا آقا دی سیرت اندر پڑھیا پھر آج وہ اکھا نال ویکھیا جے سپر پاور امریکہ میدان چھڑ کے فوجاں لے کے ناچ گیا اسلحے بھی چھڑ گیا کیا ایک گاپے یا سچے تواڈے بولو آواز آنی ہے پھر میں کر جانی ہے بس امریکہ تے اتحادی نسے نے ایک گاپے یار کس طرح ہو سکتی کہ میزائلاں والے فوجاں والے اسلحیاں والے نس گئے خالی کلاشن والے عام انسان فتح پا گئے یاد رکھو جدوں جہاد ہوئے گا فتح مسلماناں نو ملے گی جہاد ہوئے گا تے فتح مسلماناں نو ملے گی 20 سال بعد
ساری دنیا شکست کھا گئی اور اسلام والے آج بھی جتے، وجہ کی بنی؟ ویلو پاجی پہلے بندے سارے گج گج کے جی میں گل آندی نا جہاد دی این لگے ساڈے تے حملہ ہو گیا سارے لم لیٹ ہو جاندے نے، ایسی اللہ دی شان ہے۔ ہاں جی حضرات، افغانستان اندر کافران دا کچومبر نکلیا آقا دے نال ان امریکہ تے گیا ناس تے مودی گیا جے پھاس، او دے ٹی وی اخباراں سارے آکھن ڈیر جنابے والا کہ ان ہندوستان تے مجاہدین نے حملہ کرنا، کشمیر اندر ہونا ہے، ہونا ہے، پھر انشاءاللہ جلدی وقت آئے گا، مودی بھی نسے گا، کشمیر بھی آزادی۔ تہاڈا پروگرام کی کشمیر آزاد ہوئے یا انجی رہے؟ تے پھر جڑے افغانستان والے لڑے تے فتح پا گئے، پھر انشاءاللہ ہن جڑے لڑدے نے انہاں دے نال آپاں کھلونا ہے یا پچھاں ویکھ جویں او کرکٹ دا میچ ویکھدے نے، واہ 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 جے چھکا لگیا واہ واہ، ورنہ چپ کر کے بیٹھے رہے۔ پھر انشاءاللہ ہن انڈیا نو کشمیر چوں نشان واسطے ذہن بن گیا ہے، سوچ ٹھیک ہو گئی ہے۔ کشمیر آزاد کیویں ہوئے گا؟ ایک بار سارے کو میں شعر سناواں، سارے میر صاحب کھڑے ہو گئے نے، ان مولوی صاحب چھتی کر تسی میں نہ تعاون کرو، پھر انشاءاللہ ان مودی نسانا ہے جڑا اللہ دے کار چ بیٹھا۔ گل سمجھ آئیے کہ جہاد ہی کفر دا علاج ہے، انشاءاللہ کشمیر آزاد کرانا ہے۔ ایک بار اینج کرو میں شعر پڑھا، امریکہ جتیاں چھڑ کے نسیا انڈیا دی ہن واری، آواز آ رہی ہے؟ امریکہ جتیاں چھڑ کے نسیا انڈیا دی ہن واری، انڈیا دے ٹوٹے کرن دی کیتی پاکستان تیاری، شکایت مودی نے امریکہ اگے لائی تے انڈیا دی بس ہو گئی، آزادی نیڑے کشمیر دی جے آئی تے انڈیا دی انڈیا ہون نسن والا ہے، اور رال مل سب نسائیے، اوکھے نہیں سوکھے ہو کے آکھو انشاءاللہ۔ امریکہ انڈیا ہون نسن والا ہے، اور رال مل سب نسائیے، ان ظالم کافرہ ہندوان تو کشمیر آزاد کرائیے، منزل آزادی دی قریب میرے پائی تے انڈیا دی۔ اور مودی کیویں نس رہا ہے؟ ایک شعر، نس مودی نس تیری ہو گئی ہے ہن بس، کشمیریاں نو روکنا نہیں تیری فوج دے بس، نس مودی نس تیری ہو گئی ہے ہن بس۔ ہن بریک لا پراک میر صاحب کے چلان نہ کرا دینا اپنا۔ پہلے سی انڈیا دے پیچھے امریکہ اس سارے کافر او گئے نے ناس، او مودی بچا نہیں سکتے تیرے تائیں اسرائیل امریکہ، مودی بچا نہیں سکتے تیرے تائیں اسرائیل امریکہ، اوے تیری موت یقینی تینوں لڑنا جہادی ٹیکا، تیری موت یقینی تینوں لڑنا جہادی ٹیکا، کشمیر تیرے تو انشاءاللہ اسی لینا ہے ہون خاص، نس مودی نس تیری ہو گئی ہے ہون۔ 14 نومبر اتوار بعد نماز زور تا مغرب جامعہ مسجد خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم، اہل حدیث اہل سنت، ڈیفینس فیس 6 والا ناکہ برکی روڈ لاہور، بڑی بڑی سیرت تاجدار ختم نبوت ہو رہی ہے ماشاءاللہ۔ جن جماعت دے مسلک دے بڑے بڑے خطیب نے، بڑے نام جناب والا خلیق خان پسروری، ناصر مدنی صاحب، قاری یعقوب فیصلہ آبادی، یوسف پسروری، یہ سارے ماشاءاللہ بڑے بڑے خطیب آ رہے نے۔ اے رانا جناب اللہ اسلم صاحب نے پورے علاقے اشتہار لاندے نے، جلسے کرائی جاندے نے، آج ایتھے بھی آئے نے ماشاءاللہ، جلسہ بھی سن رہے نے، آج وہ بھی تو آڑے کول آئے نے، تو انشاءاللہ تساں بھی پھر اللہ سانو اپنے دین واسطے بھرپور محنت کرن دی، وقت دین دی توفیق خاص عطا فرمائے۔ اپنا جڑے ساڈا میزبان ہے بھائی بابر کی نام دا
ਆਬਦ ਉਹਦੇ ਅੰਮਾ ਨੂੰ ਮਿਲ ਕੇ ਆਇਆ تو ਭਾਈ ਆਬਦ ਦੀ ਵਾਲਦਾ ਸਾਹਿਬਾ ਬਿਮਾਰ ਨੇ ਅੱਲਾ ਆਬਦ ਦੀ ਅੱਜ ਦੇ ਖਾਣੇ ਪਕਾਣਾ ਜਲਸਾ ਕਰਵਾਣਾ ਵੀ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ ਉਹਦੀ ਅੰਮਾ ਜਾਨ ਨੂੰ ਵਿਸੇ ਤੇ ਕਾਮਿਲਾ ਆਜਲਾ ਤਾ ਫਰਮਾ ਔਰ ਮੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ بیان کرنے نے اللہ سینہ بھی کھول اور مجمع نو پورا نال تامن کرن دی توفیق خاص عطا فرما وما علینا الا البلاغ المبین